اج فیصلہ کرنے جج بن کے دوئے پاسوں ہک تکرار چن عرش دیا دھے میں سونا یہ گلا دھے میرے کول جے پوچھتا میں آدھا اے پھل ہے تے او خار سادا چن ہے تشنا دھرتی تے ایندا چانن ہے چودھا پکھواں دے جوڑے نی چن آسمانی دے ڈھولے مان تروڑے نی خدا تے ہک میں
चंद।